ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ جل جلالہ نے امت محمدیہ علی صاحب التسلیم و تسلیہ دی قسمت نو بیدار کرنے واسطے بہت بڑے آسان اور زرین احکام تے قوانین نازل کر کے بذریعہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس امت دی قسمت نو جگایا بیدار کیتا ہے، برباد شدہ انسان دی انسانیت نو آباد کیتا ہے۔ جس ذوق تے شوق تے جس رنگ ڈھنگ نال اللہ نے اور اس دے رسول نے اس امت دے ایمان دی آب یاری کیتی ہے، کٹھن مصائب وچوں گزر کے جویں ہدایت دی تیاری کیتی ہے، اگر اے مسلمان قوم اس طریقے تے قائم رہندی تو اس کائنات دا نقشہ بہت کچھ بدل جاوے ہا اور سب تو زیادہ نقشے دے اتے چادر ہوئے ہا امن تے سکون دی اطمینان دی زندگی ہر بندہ گزارے ہا، کیونکہ ایمان اور اسلام اور شریعت دے بھیجن دا اصل مطلب یہ ہا کہ بے چین قوم جڑی ہے اس نو سکون تے امن نصیب ہوئے۔ سکون تے امن نصیب ہوندا ہے حوصلے دے نال، حوصلہ نصیب ہوندا ہے اللہ دے فیصلے نال۔ اس واسطے اس مسلم قوم دے اندر چونکہ حوصلہ نہ رہا، اس واسطے کہ اللہ دے قرآن والا انہاں دے دلوں وچ فیصلہ نہ رہا، اس بنا دے اتے او رنگ جڑا ظاہر ہونا ہا اس امت دے اتے او رنگ ظاہر نہ ہو سکیا۔ چنانچہ قرآن مقدس نے بڑے واشگاف الفاظ تے انداز نال مسئلہ بیان کیتا ہے۔ ماہ رمضان دا جڑا مہینہ ہے
اے اصل پیغام جڑا لے کے آیا ہے اللہ دی طرفوں او ایو ہے کہ آدمی دے اندر حوصلہ پیدا ہو ویندا ہے۔ جدا انسان دے اندر حوصلہ پیدا ہو ونجے وہ پھر فساد والے پاسے نہیں آندا۔ فساد اس لیے ہوندا ہے جڑے بندے چو حوصلہ ختم ہو ونجے، بے حوصلہ ہویا، حرکت غلط کیتی، دوسرے بھانڈے جڑے کول پے ہوئے وہ ٹھہک گئے، کوئی ٹرٹن لگ گیا، کوئی بھجن لگ گیا، شور شرابہ برپا ہو گیا۔ جی انسان دے اندر حوصلہ موجود ہوئے تو قدرتی بات ہے کہ حوصلہ مند انسان دے اگر دل دیاں گہرائیاں چ ویکھو تو اس وچ ایمان ہوندا ہے، تے اس ایمان دا نتیجہ نکلدا ہے کہ ہکے اللہ نال اس نو امید ہوندی ہے تے اسے ہکے دا ڈر ہوندا ہے۔ الایمان بین الخوف والرجاء، تو ظاہر بات ہے جدا ہکے آدمی نو ہکے ذات نال تعلق ہوئے، ایک ذات نال تعلق ہے اور ایک ذات دا اگر ڈر موجود ہے ہر قدم تے تو یقینی بات ہے کہ وہ سوچ سمجھ کے پیر اٹھائی سی، جدن بھی اٹھائی سی، تے سوچ سمجھ کے پیر وہ اٹھائیندہ جیدے چ حوصلہ ہوئے۔ بے حوصلہ بندہ جڑا ہے وہ دھرک مریندا ہے تے ڈھانڈا منہ دے باہر ہے۔ اس واسطے حوصلے دا اصل طریقہ سکھایا تو ہے قرآن پاک نے تے عمل نال سمجھایا ہے رمضان پاک نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن مقدس نے اصل حوصلے دی تعلیم دیتی، یہ سبق دیتا ہے۔ اس واسطے تاریخ پیچھا پڑھو ویکھو، جس آدمی دے اندر بھی اللہ نے یہ حوصلہ دیتا ہے تو بالکل معلوم ہو سی جی وہ اکیلا ہا یا جماعت ہائی، انہوں دے کاروبار دے اندر، انہوں دے گھر بار دے اندر، انہوں دی بود و باش نرا سکون تے اطمینان ہے، بے چینی کائے نہیں۔ وہ اس واسطے کائے نہیں کہ انہوں دے دل دے اندر وہ حوصلہ موجود ہے۔ حوصلہ تاہی موجود ہے کہ ایمان موجود ہے۔ یہ جتنے بد کردار لوگ ہوندے بدماش تے بد عمل لوگ ہوندے وہ صرف اس واسطے ہوندے کہ انہاں چ حوصلہ نہیں ہوتا۔ حوصلہ ہوتا ہے اسے جڑا سوچ سمجھ کے کام کرتا ہے، بات کرتا ہے، پیر چیندا ہے، ہاتھ ہلائندا ہے، کیونکہ اس کو پتا ہے کہ میری ہر حرکت کا حساب لین والا کون ہے؟ اللہ۔ میری حالت نو ویکھن والا اللہ۔ اس واسطے بے حوصلہ نہیں ہوتا۔ عام طور تے جڑا آدمی بے حوصلے ہوندے اصل قرآن دی بولی چ مشرک ہوندے۔ کیوں؟ انہاں نو امیداں ہی غیراں نال ڈھیر ہوندیاں تے ڈر ہی غیراں دا ڈھیر ہوندا ہے۔ امید اتنی ہو سی بھائی کو لکھاں میلاں دے اتے اگر پیا ہے نہ کوئی مردہ نبی ولی پیر فقیر، وہ اتنے کبیر والے چبئی کا ڈردا ہو سی وہ کولوں بھائی وہ دے خلاف جو کی تم تو میرا پیو ہی کوئی نہیں جا۔ حالانکہ اصل ڈر ہونا ہے کہیں دل یاری اتنے پہ دینا ہے، 12ویں اتنے پہ کرتا ہے، سانکا اتنے پہ پکڑا ہے، تے امیداں حضرت پیر نال لائی بیٹھا او بغداد کے لیے ہڈیاں ہی گل گئی۔
معلوم ہوتا ہے کہ جڑا بندے چ حوصلہ نہیں ہوتا اصل کافر تے مشرک ہوتا ہے. کیوں؟ حوصلہ تا ہوتا ہے جے ہکے تو ڈرے تے ہکے نال امید رکھے. جڑا سارے جہان تو ڈردے تو امید رکھدا اس حوصلہ کیویں کرنا؟ وہ تو بجدے جیت بوک وجڑی ہے. اس نو راضی کر لواں اس نو راضی کر لواں. یہ وجہ ہے کہ تسا مشرک نو کدائی حوصلے نال نہ ویکھسو. ایک دربار تو ہو کے اسی تاک سی یار اجڑ حق پورا نہیں ادا تھیا دوسرے دربار تے بھج جاؤ. ایک دن آدھی پیلی جھنڈی اگر ڈٹھی ہے تو وتساوی والے دن بھج سی. ایک پاسے اگر تھوک مرائی ہے تو دوسرے پاسوں موت لاؤن واسطے تیار ہو سی. حوصلہ نہیں اس واسطے کہ دل دے اندر ڈر غیراں دا بھی ہے امید بھی غیراں دی ہے. جے ایک اللہ نال امید ہوئے ایک اللہ دا ڈر ہوئے تو رکسی پیر تو سارا سوچ سمجھ کے پیر رکھ. سبحان اللہ. نعرہ تکبیر. ٹل لگا لوے کوئی بندہ کدے حوصلہ اس پیدا نہیں ہو سکتا جب تک کہ ہکے اللہ نال امید نہ رکھے تے ہکے اللہ دا دل چ ڈر نہ رکھے. سبحان اللہ. کوئی صورت ہی نہیں ہوتی حوصلے دی. اور اگر حوصلہ پیدا تھی ونجے تو اللہ نے فرمایا نہیں الذین لم یلبسوا ایمانہم لم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن. سبحان اللہ. عجیب انداز اللہ اختیار کیا. اولئک لہم الامن. اگر اس اپنے ایمان نو جڑا ایمان کیڑا ہے ہکے دا ڈر تے ہکے نال امید ہکے نو سمجھدا ہے جو میری ہر حالت نو دیکھ رہا ہے ہکے نو سمجھدا ہے جے میں او دے مرضی دے بغیر حرکت کراں تا میری گردن بن سکدا ہے. امیداں وی ایک تے ڈر وی ایک دا. جڑا بندہ ایو عقیدہ رکھ کے تے اللہ فرمادا لم یلبسو ایمان بظلم اپنے اس ایمان دے اتے شرک دی چادر اس نہیں چڑھائی نہ کسے اور نو غیب چوں ویکھن تے جانن والا سمجھیا جیس تے نہ کسے غیر دا ڈر دل چ رکھیا ہے. جے کر انی اس دا ایمان محفوظ رہ گیا ہے نال شرک تے بدعت دیاں چٹنیاں تے نال نکل تے لازمے تے صلات نہیں لگی تے نتیجہ کے نکلنا لہم الامن. میں او دے دل چ امن پیدا کر دینا او دے گھر چ امن پیدا کر دینا او دی گلی چ امن پیدا کر دینا او دے گھر بار چ امن تے سکون پیدا کر دینا. اولئک لہم الامن. دنیا تڑپ دی پئی ہوندی ہے پر او امن دے وچ موجود ہوندا ہے. دنیا بے صبری چوندی ہے پر او دے دل چ امن تے سکون ہوندا ہے. گواڈی تڑپ دے پین پر او دے دل چ اللہ فرماندا ہے میں آپ جاتی مار کے ویکھنا بالکل امن تے سکون پہ آندا ہے. تھوڑے 7 دن دا گھر دے چولہے چ اگ بھی نہیں بلی تاویں دل چ سکون ہوندا ہے. 12 دن توری جے کر روٹی نہیں نصیب ہوئی تاویں دل چ سکون ہوندا ہے. سکون کیوں جو حوصلہ ہوندا ہے. حوصلہ کیوں جو ایمان ہوندا ہے. ایمان کیوں جو ایک اللہ پاک نال مقام ہوندا ہے. نعرہ تکبیر. امام انقلاب علامہ محمد شیخ خان صاحب ملتانی مرکزی شہادت توحید و سنت. ہر حال چ بندہ اللہ دے اس مقام دتے ہوئے تے راضی ہوندا ہے. ساری کائنات تے ساری شریعت دا نچوڑ ہی ہوئے کہ بندے چ حوصلہ پیدا تھی. بے حوصلہ آدمی ہمیشہ مار کھاندا ہے ہمیشہ تباہ تے برباد ہوندا ہے. اللہ نے اس واسطے ماہ رمضان دا روزہ فرض کر کے
بندے نو عمل نال سکھایا ہے کہ حوصلہ ایڑی شاید نہ ہے پتہ لگے کہ اتنا حوصلہ اینو کیوں پہ آندا ہے حالانکہ 7ویں مکان وچ بیٹھا ہے 7 دھرتیاں تو تلے لہ گیا ہے بندہ تے اتھے نہ کوئی پیر فقیر کولے حتیٰ کہ نر چڑے نو اتھے اجازت نہیں جاون دی نہ کوئی فقیر ہے نہ کوئی نبی ہے نہ کوئی فرشتہ ہے نہ کوئی جن ہے نہ کوئی بھوت پری ہے اتھے بیٹھا ہے اتھے بھی دے اندر حوصلہ اتنا ہے پانی کول پہ ہے شربت کول پہ مگر وقت بھی ہوتی نظر اپنے انڈٹھے مالک دوتے ہیں آدھا میں 14 طبق کو میں غائب ہاں پر اس رب دی اکھی کو میں غائب نہیں ہو سکتا مرد سگنا کدے میں روزے دے خلاف پانی دا گھٹ نہیں پی کے راز نعرہ تکبیر اے حوصلہ سکھایا عمل نال پریکٹس پہ ہوتی وہ بندہ واقعی تا انسان اس انسان نو مسلمان نہیں آکھیا جا سکتا جیڑا بندیاں تو ڈرے تے اللہ تو نہ ڈرے بندیاں دے سامنے چنگا لمحہ پوچھل بنایا ہویا تسبیحاں ہاتھ وچ متھا رگڑ رگڑ کے تے لوٹے دے ہیٹلے پاسے جیڑا بنایا ہویا غٹر ہوں کر کے بولنا اصیل ککڑ آر چلنا بڑے تم تراک نال پینٹ نال گل کرنی اتے گھوڑ ماٹا کٹی ودرانا پتہ لگے کوئی نو کوئی کہ بہت بڑا بڑا اچھا آدمی ہے مگر جڑے الگ ہوئے بندیاں تو معلوم ہوتا ہے شیطان اس لئے دا واہ میرا پوتر تو بھائی تھوئی بات دیا اتنا کام میں بھی نہیں کر سکیا جتنا تو مولوی جی پیر جی زمیندار جی جٹ جی صاحب جی جڑے کام تو اندر کلیاں بہ کے پیا کرنا ہے نا اے کام تے میں بھی کدے نان کیتے شاباش شاباش جے میرا پتر حق حلال دا ہے تو آمد اس واسطے وہ بندہ کافر ہے اللہ دے دربار جڑا بندیاں دے ڈر تو بندیاں دے وکھاون واسطے تے کام کریندا ہے چنگے تے جڑے بندیاں کول او ٹھہرو ونجے تے شیطان اودی کٹ تھپیندا ہے اے اگر لکھ واری بھی لا الہ الا اللہ پڑھے اس دے نال دا کافر ہور کون ہے جہان تے کائنات بے شک بے شک اکثر لوگاں دی اے عام حالت ہے انہاں چ حوصلہ کوئی نہیں حوصلہ اسے واسطے کوئی نہیں کہ اللہ نال ایمان کوئی نہیں حوصلے پیدا ہونے واسطے قانون ہے کہ سب تو پہلے اپنے ایک قدم تے حرکت دوتے یہ سمجھ کہ میری ہر حالت نو ویکھن والا اوہ ویکھ کے او دا انتظام کرن والا ہی اوہ دوسرا یہ ہے کہ میں ہر مشکل تو مشکل مرحلے وچ اگر وہ مینوں سڈے تے میں بھج کے جاونا ہے کیوں جو میرے امیدہ دی جا ہوا ہے سبحان اللہ یا اے بندہ اختیار تے کرے سوال ہی پیدا نہیں ہوندہ کہ کدے وہ بے حوصلہ ہوئے پھر کدے سوال ہی پیدا ہوندہ جو مشرک بنے یا بدتی بنے اے تا ہور پاسے لاک مرندہ ہے بندہ چونکہ دل وچ حوصلہ نہیں حوصلہ تا ہی نہیں کہ دل وچ ایمان نہیں تاں تے اللہ پاک نے فرمایا ہے معلوم ہوتا ہے کہ اصل ایمان دا مسئلہ عمل نال سمجھاونا ہا ماہ رمضان دا تا اللہ پاک دے پیغمبر فرماندن کہ دن قیامت دے اللہ فرماسی الصوم لی وانا اجزی بہی وانا اجزی بہی ایک روایت ہے وانا اجزا بہی کہ روزہ جڑا ہے خالص میرے واسطے ہوندا ہے کسے دوے واسطے دنیا عبادتاں دے وچ وت وی کچھ نہ کچھ ملاوٹ لوگ کر لیندے مگر جڑا روزہ ہے اس وچ ملاوٹ کرن دی گنجائش قطن کائی دی اس واسطے خالص میرے واسطے ہوندا ہے بھاویں بندہ ارادہ کرے تے بھاویں نہ کرے وہ میرے حق وچ ہوندا ہے لہذا دن قیامت دے میں آکھنا ہے کہ باقی سارے دنوں فرشتے ہو تساں لپاں بھر بھر کے دیو تے روزے دار نو میں آپ بک بھر کے دوں سبحان اللہ سبحان اللہ الصوم لی وانا اجزی بہی ایک روایت وچ الصوم لی وانا اجزا بہی بھئی سارا کچھ دیون دے باوجود اللہ پچھسی روزے دار کو لوں او کے لینا ہے اور اے بہشت سالم دی سالم تیرے واسطے دروازہ ریان جڑا ہے تسیاں دے رجاون اللہ اسی چ تینوں میں بہشت چاہندا ہے اور کا شاید ضرورت
وہ تھوڑا جہا سوچن چ پائے وے سی جو کچھ ہور منگا اللہ سی وہ سوچ نہیں تینوں مک دی گل کرا مینوں لونا ہی مینوں لینا ہے آنا اجزا بھئی بلی میں تیرا ہو گیا تو میرا تے میں تیرا اس واسطے کہ عملی طور دوتے اصل جڑا مقام ہے خدا نال ایمان دا سکھایا اسے ماہ رمضان اللہ نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ایک بندہ ایک نو گال کٹدا ہے تے انتا فیکا جاہلیہ تو تے جڑا ہے تیریاں آدتاں حرام دیاں لیاں وہ اگو چپ کر کے کھلا ہے اس نو آتا رہا تیرے وچ آدتاں حرام دیاں لیاں یہ چپ کر کے کھلا رہا جڑے شام دی نماز دا ٹائم ہویا ہے افطاری دا وقت ہویا ہے افطاری روزے دی کر کے اسے دیروں لگا گیا ہے وہ بندہ افطار آتا ہے آ میں ہن تینوں گالی دا جواب جڑا مینوں ساری دیار تو حرام دا حرامی آکھی رکھی آئی میں تینوں ہن جواب دینا ہودا او اگوں آدا یار دیہاں جو میں تینوں سامنے آتا رہا تو کیوں نہیں جواب دیتا کہ کون تو بساؤں میں اللہ دے نام دا روزہ رکھی ودا بلے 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 حوصلہ ویکھ چونکہ میں کھاون پیون تو حوصلہ ہے میاں بیوی دے تعلقات تو حوصلہ ہے تے اللہ ویدے دے خلاف کرن تو بھی حوصلہ ہے میں گال دے جواب وچ گال نہ کٹ سکدا کیوں اس واسطے کہ میرے دل دے اندر اللہ نے وہ روزے دا مقام رکھیا ہے تے روزے نال بندہ گال نہیں کٹدا تے گال دا جواب ہی نہیں دے سکدا کیوں اصل جڑا مقام ہے اصل حوصلہ آندا ہے عمل دے لحاظ نال تے روزے دے نال تے جڑا بندہ روزے نال وی ہے تے ڈانگا ہی کھلا وسیندا ہے روزہ بھی نالے تے کپڑا سے کے اٹھے کیتی ودائے روزہ ہی نالے تے گالی دے نال گالی پون کے کٹی کھلائے حقیقت ہے کہ او دے وچ حوصلہ کوئی نہیں کیوں ایمان کوئی نہیں اے بھاویں 8 دیہاڑے چپ کر کے کھاوے پیوے بغیر ودا رہ ونجے انجے کافر دا کافر ہے جویں روزے دا منکر کافر ہے روزے دا اصل مقصد ہے اس دا کہ تیرے اندر حوصلہ عملی طور تے پیدا ہوئے کی دے گئی ہاں جس ذوق تے دھوم دھڑکے نال اللہ دے رسول نے اس قوم دے سامنے اسلام تے ایمان پیش کیتا ہاں کاش کے اس امت نے او طریقہ اختیار نہیں کیتا چھوڑ دیتا ہے او طریقہ اصل تبدیلی آمنی ہائی دل وچ تے دل دے اندر تبدیلی آندی ہے جے بندے دے دل وچ حوصلہ پیدا ہو ونجے حوصلہ پیدا ہوندا ہے جے اللہ دا فیصلہ منی ونجے اللہ دا فیصلہ منی دے جے ایمان آ ونجے ایمان آندا ہے جے اللہ پاک دے قرآن دے مطابق انہی عقیدہ رکھے جویں اللہ نال رکھ سبحان اللہ لوگ کتنی پارٹیاں بڑے تھے دنیا دے وچ تساں ویکھیو سی ساڈے کم از کم ملک دے اندر ہر دہاڑی دے وچ کئی جماعتاں بندیاں صرف اسے نام دوتے کئی ویلفیئر سوسائٹیاں ہوندیاں بھائی اسلام پھیلائیے مسلمانوں دی خیر خواہی کریے ملک وچ امن تے سکون پیدا ہونا چاہیے تے ہر قسم دیاں جماعتاں مگر تساں جدن دے مد چڑھے ہو سنیا تے ویکھیا بھی ہے کئی جماعتاں ملکاں دی آبادی واسطے بنیاں مگر کئی ایک جماعت اج توڑی توڑ نہیں چڑھی اتنی جماعتاں بن چکی اور بندیاں پئیاں سکولاں وچ بھی بندیاں پئیاں محکمے وچ ہی بن رہی دیہاتاں وچ بن رہی شہراں وچ بن رہی ہر بندہ اٹھی کے ایو اعلان کردا ہے
کہ میاں ملک دے اندر معاشرے دے اندر اصلاح پیدا کرو، انہاں دے اندر اتفاق پیدا ہوئے، لڑائی ختم ہو جاوے، اے ہو جاوے۔ میرا خیال ہے اتنے میرے تیرے سر چ وال نہیں جتنیاں جماعتاں اتنے بن چکیاں ہیں، مگر اج تک ثابت نہیں کہ کئی جماعت بھی 4 دن تو اگاں چل کے 5ویں دن تڑی کامیاب ہوئی ہوئے۔ ایک دوے دے سر چ کھلے ورے بکھلے مرندے ہوندے نے، ایک نال دعا نہیں رلدا۔ آخر اس دی وجہ کدے کسے لوگاں نے سمجھیے؟ اللہ پاک نے اج تو 1500 سال پہلے فیصلہ کر دیتا ہے کہ جیڑی جماعت میرے قرآن دے اصول تو ٹپ کے بن سی وہ ایک بے دے سر چ لتر تا مار سکدے نے، قوم دی اصلاح نہیں کر سکدے۔ قوم دی اصلاح تا ہوندی ہے کہ جماعت وچ حوصلہ پیدا ہوئے، حوصلہ تا پیدا ہوندا ہے جے ایمان پیدا ہوئے، ایمان تا پیدا ہوندا ہے جے قرآن دی تعلیم تے عمل کیتا جائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اج ویکھ لو مولوی نہیں بھاندا پیر نہیں بھاندا، تے اے جڑے بے پیرے انہاں نو بے پیرے نہیں بھاندے، پیراں والےاں نو پیر والے نہیں بھاندے، مرشد والے نو بے مرشد نہیں بھاندے، چھلے مچھیاں نو داڑیاں والے نہیں بھاندے، داڑیاں والے نو چھلے مچھے نہیں بھاندے۔ اصل وجہ کیا ہے؟ بات ہے کمال ہے جے مسلمان ہے تاں وی داڑھی والے تے ہٹ بیٹھا کریندا ہوندا ہے، تاں وی کیا دا ہے مولویاں انہاں بیڑا غرق کر دیتا ہے۔ اپنے آپ نو کدے نہیں سمجھیندا جو میں بھی فرشتے تو گھٹ ہاں کہ نہیں۔ وجہ یہ ہے کہ حوصلہ ختم ہو گیا ہے۔ اگر حوصلہ ہوندا اس قوم وچ ہر بندہ ٹھنڈے دل نال سوچے ہاں اپنے گریبان جاتی پا کے کہ میں کتنا مجرم ہاں، میرا خیال جے سوچے ہاں انہوں اپنے جرم کو اتنی فراغت ہی نہیں مل سکتی جو دوے دوتے اشارہ کرے ہاں میں حوصلہ نہیں رہا۔ اللہ اللہ جدہ خدا دے نا دی خیرت پیدا ہو جاوے انجے سمجھو کہ وہ حوصلہ ہے۔ اللہ اللہ نبی علیہ الصلوۃ والسلام اپنی ساری زندگی سے دوتے مرکوز رکھی ہے کہ ایک لحظہ بھی اللہ دی یاد کو لو غافل نہیں ہوئے۔ او دا نتیجہ نکلیا ہے کہ عرصہ ہی تھوڑا گزریا ہے کہ اللہ نے کیا فرما دیتا؟ وَلَيُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا وَلَيُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا۔ اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ جے ایمان دی دولت انہاں مار کے نو نصیب ہو گئی تے اس ایمان دے نال ڈھک دے چھک دے کام بھی شروع کر دیتے تا نتیجہ کے نکل سی لَيَسْتَخْلِفَنَّهُمْ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِن قَبْلِهِمْ۔ میں انہوں آپ سڈ مار کے آکساں او مارکا اٹھیو اٹھیو آکھے اللہ پاک کدے اٹھی وائیں؟ اللہ فرماندا لا یستخلفنہم فی الارض، میں انہوں سڈ مار کے آکساں اٹھیو میاں تو بادشاہ بن ون، میرے کاغذاں دے اندر تیری بادشاہی لکھی پئی۔ لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ كَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِن قَبْلِهِمْ وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ، میں انہاں دا دین بھی مکمل کر دے ساں، دین دا قلعہ انج ٹھوک دے ساں جو کوئی اس دین دے خلاف نہ تا کوئی صلاۃ و سلام پڑھ سی، نہ اس دین دے خلاف کوئی یاریاں باریاں دے سی، نہ اس دین دے خلاف کوئی خیرہ نو سڑے سی، نہ اس دین دے خلاف کوئی مردیاں دی پوجا پاٹ کرے سی، نہ اس دین دے خلاف کوئی مویاں تے امیدہ رکھ سی، نہ اس دین دے خلاف کوئی امیدہ تویزاں تے رکھ سی، نہ ٹوڑو روڑو تے ٹینچر تے پھر تے دھاگے تے سانکاں تے کڈیاں تے رکھ سی۔ وَلَا يُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمْ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ، وہ دین مران دے سا اس قوم دے اندر جنوں اللہ کریم نے پسند کیتا ہو سی تے ہور کے کرے سا۔ وَلَا يُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا۔ نعرہ تکبیر۔ وَلَا يُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا، تے
تریا کام انہاں دے نال کرے سا کہ انہاں دے دل وچوں خوف کڈ کے تے امن پیدا کر دے سا. باہر والے ملک بھاویں او امریکہ ہوے تے بھاویں روس ہوے برطانیہ ہوے بھاویں کوئی دوے تریے ہوے جتنی کائنات دے کافر ملک ہیں اوے بیٹھے ڈردے ہو سن میرے انہاں مومنا کولوں پر انہاں مومنا دے دل وچ کدے ڈر تے خطرہ میں نہیں ران دیونا. وَلَا يُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا. امن تے سکون ہی سکون پیدا کر دے سائنا دے دلاں دے اندر. کیوں؟ اس واسطے سکون تے امن آندا ہے تاں جے حوصلہ ہوے, حوصلہ آندا ہے تاں جے ایمان ہوے, ایمان آندا ہے تاں جے اپنے مالک دی اس کتاب تے یقین ہوے. اے عقیدہ اپنے دل جدا اپنے مالک دے نام تے بندہ رکھ لیندا ہے. اللہ فرماندا ہے تیرے اندر ایمان آ گیا ہے, میرا فیصلہ آ گیا, میرا فیصلہ آ گیا تے تیرا حوصلہ آ گیا, تیرا حوصلہ آ گیا تو تیرا گھونسلہ بن گیا, تیرا گھونسلہ تے آشیانہ بن گیا ہے. ساری کائنات تک تڑپدی رہے ویسی پر بندہ تو اپنے گھر وچ بیٹھ کے سکون نال زندگی گزارے. سبحان اللہ سبحان اللہ. وہ کیوں نہیں وعدہ ساڈے نال پورا ہویا؟ صرف اسے واسطے کہ جڑے شوق ذوق نال اللہ دے پیغمبر نے اس دنیا نو حوصلے دیون دی کوشش کیتی ہے, دنیا نے وہ قبول نہیں کیتا. ہر طبقہ ذمہ وار اپنی جگہ تے, وہ بالکل ظالم ہے جس نے وہ طریقہ کار چھوڑ دیتا ہے. یہ تو وجہ ہے بندے نو خدا کو مگدیاں اتنی چس نہیں آتی جتنی توید لکھیں ہوں. اللہ کو مگدیاں چس اس نو کوئی نہ سی. یہ اپنے پیو دا ہی نہیں جے کدے نو لذت آ وجے تا لاک جو پیڑی لگی ہوئی ہے دل دے اندر چونکہ حوصلہ نہیں مالک نال. اے انہاں تو پوچھ لذت کیویں آندی ہے جنہاں دے دل وچ حوصلہ ہے اپنے مالک دا. سبحان اللہ. اجڑ ہانج نہیں ڈھٹھی ہوندی تے پہلے دل وچ اللہ پاک کن کن کر دیندا ہے کہ زیادہ گھبرا نہیں, تیری دعا دی جھولی کدے خالی نہ ہوئی. جنہوں لاک یہ لگی ہوئی ہے غیر اللہ دے دروازے تے جاون دی, کدے کوئی پھوکا بروا, کدے کسے جنڈی تے جا, کدے کسے کنڈی تے, کدے کسے بزرگ دے اگوں دو زانو ہو کے بائے, کدے کسے دے اگے کدے کسے دے اگے. کوئی نیک بندہ یا پیر اینو کو نظر آ جاوے صحیح تو آدن جی ایک باری ساڈے غریب خانے تھوڑی لگے تا آؤ. ساڈے غریب او دے اپنے امیر خانے دا پتہ ہے کہ بنیا کھلا ہے, اے اپنے غریب خانے چ لے کے جا رہے ہیں. ایدے ہی لگے ہوئے ایتھے ہی پھیرا سٹیا تے ایتھے بھی اوے آ تے ایدے بھی انجے ودو ہوا پیر جویں او سپرے والی مشین ودی پھر اینو بندہ ہی نہیں سمجھے گا. او بے وقوفا, او جاہلا, او بے غیرتا. اگر کسی اور دے ہاتھ کوئی برکت ہوندی تے محمد پاک اپنی بیٹی دے گود وچ مرن والے پت نو کیوں نہ بچا لیا؟ تو اپنے گھر چ لے کے جا رہا کسے پیر نو کسے فقیر نو تے او بھی تے مائی ہے جیندے گھر چ ٹر کے خود محمد آیا ہے. مائی صاحبہ آکھدی کہ ونجو میرے ابے نو ون کے آکھو میرا پتر مرن والا ہے. حضرت زینب بی بی تے خدا دا نام مننے آ ونجن. نبی علیہ السلام کو آدھا ہے صحابی آدھا تھوڑی بیٹی حضرت زینب اللہ دا نام گھتین دیئے اللہ دے واسطے پہ دین دی. بلے بلے مغالطے وڈے وڈیاں نو لگ جاندے نہیں. مائی صاحبہ نو ایک مغالطہ لگ گیا کہ شاید میرے ابے دے آوان نال رم جھم لگ وئی سی تے میرا پتر بچ پوسی. وہ مغالطہ کڈن واسطے اللہ پاک نے ایک دایا پیدا کیتا. میرے ابے جی نو بلا کے لایا. صحابی آیا نبی علیہ الصلوۃ والسلام دے کول. نبی پاک رو بھی پین تے فرماندے وانی میری دھی نو آکھ ان للہ ما اخذ ولہ ما
عطا او میری بیٹی جدا اللہ پاک تینوں پھول پھل لاون لگا جدا اے بوٹی تیرے گھر چ لائی اس میرے کولوں مشورہ کوئی نہ سو کیتا تے جدا ہن جڑا سمیت پٹن تے آیا تاویں میں جے لکھاں محمد آون مشورہ کوئی نہیں کریندا ول تا تصب ول تصبر من کے آنکھوں نوں یہ اپنا صبر نہ وجا ہائے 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 اللہ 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 جی اے تول ویکھیا ونجے تو میرے خیال ہے تیرے میرے وچ ایتھے ہن اج کل مسلمان کوئی نہیں یہ تو موئے دی قبراں تے ونجے تے جُتی لا کے ویدا ہے مسیح تے جُتی سمیت آوے تھی حرامی مگر اوتھے جُتی لے تھی جوان کے اوے حوصلہ کوئی نہیں رہا حوصلہ تائی نہیں رہا جو ایمان کوئی نہیں دل وچ ورنہ بندہ ایک ایک حرکت وچ معلوم کردا کہ میں کیا کرنا تے کیا نہیں کرنا نبی علیہ الصلوۃ والسلام نے بھیجا ہے صحابی واپس آ کے اللہ دے پیغمبر دا سنیہا مائی صاحبہ نو دیتا ہے مائی صاحبہ اللہ دکھا نال رومن لگ گئی ہے ونجو میرے بابے نو آکھو نہ منے اللہ دا ایک واری تے ضرور لگاوے او گوڑے نال پیاریاں پیار پائے نالے جان دا کسے چھڈاونا نہیں ایویں وید حکیم نو گول دا نے دکھ مرن دا کسے ہٹاونا نہیں گول گول کے دیو دا لکھ پڑیاں جاندی روح نو کسے اٹکاونا نہیں او پوچھدا پھرے تو پاندیاں پنڈتاں تو دن مرن دا کسے بتلاونا نہیں مائی صاحبہ جڑے ویلے اللہ دا نام پایا ہے آکھو میرے ابے نو ایک واری تے ضرور آویں اللہ دا رسول روندا ہی ویندا ہے صحابہ بھی نال اگا کے آتا ہے کہ گل ہے میری بچڑی کچھ نہیں سمجھی تے بولی جلدی بھج کے محمد رسول اللہ دے جھولی دے اندر پتر دا او وجود پا دیتا ہے جویں کوئی کئی چیز جلدی جلدی کہہ نو دیندا ہے تے آتا ہے لوکال وت وی او خیال تک دل چا ہو سکدا ہے کہ میرے بابے جی دی گود چا ونجے نبی علیہ السلام دی جھولی چایا معصوم بچہ اگے سا ٹھیک پیا لیندا تے جڑے ویلے نبی کریم دی گود چایا سسکیاں شروع ہو گئیاں ہچکی شروع ہو گئی جیندا لیا تے مویا واپس دیتا جڑے ویلے نبی کریم اپنے دو ہاتھاں دے اوتے اس میت مردے بچے نو چاہ کے دیندے پیان اس ویلے اپنی دھی دا چہرہ ڈٹھا اللہ اپنی بیٹی دا چہرہ اپنی دھی دا چہرہ ویکھ کے برداشت نہیں کر سکیا اللہ دا پیغمبر وت پیا دا ولتا تصب ول تصبری او میری دھی ایتھے چپ دی جائے اللہ کوئی نہیں سکتا سوا چپ کرن دے ہور کام کوئی نہیں یہ ودا پھوک کے مریندا ہے سمیڑا ودا مند رہندا ہے تے انہاں لٹیاں تے ہنڈیاں کو جڑے لچے سرے دے تے بدماش جنہاں نو نہ خدا دی پہچان ہے نہ خدا دے رسول دی سنت دی پہچان ہے اللہ اللہ نبی پاک تو وڈا کون ہے ہو جائے جن دے وچ اللہ پاک برکت پاوے اسے پیغمبر دے ہاتھ جدو برکت پائے تو اس لیے پیغمبر صاف اعلان کر دیندہ لوگوں خیال کرے آئے برکت کدوں آئیے صحابی ایک آیا بھجدہ بھجدہ دوڑ دا آدھا یا رسول اللہ میرا باپ مر گیا 48 کروڑ دا قرضہ ہے میرے سر تے میں کی نہیں ادا کرا 7 میریاں بھینن 7 بھینا دا میں بھراہا نبی کریم فرمایا جائیداد چوکھی چھوڑ گیا ابا اکے 7 بوٹے کھجیاں دن ہور شاہ خدا دی کائی نہیں نبی کریم فرمایا اچھا گھبرا نہیں ایج کر سویرے کھجیاں جڑیاں پکیاں کھلیاں نے انہاں دا پھل تروڑ کے ڈھگی لا رکھے تے اطلاع مینوں دیویں تے حقل مارے چا جڑے قرضہ لینا آ ونجن کہ لگا یا رسول اللہ ہے تا وقتی کرے سے نگلے کھجیاں یہ کو جن کوئی مان سوا مان ہو ویسی
نبی علیہ السلام فرمایا ایک تو تے میں نہیں سے تریا مقروض خدا بھی ہے قرضہ لانا او دے اپنے اتے اس آپ فرض کیتا ہویا صرف تو تے میں نہیں سے ایک حوصلہ ایمان چونکہ ہے پہ اس واسطے حوصلہ نہیں پیا ٹوٹدا ساڈے جیا کوئی ہوندا تو بھانڈے بن پھٹے ہاں پیر بھی بھاویں آکھے آ پیا اس نو تا یا آکھیا جی کشوت والے تو ہو پر جے تھوڑی وکھا ہے نہیں وہ تھوڑی دل منیندا چوتھی واری پیر آخیا تو مرید آخیا بھوک نہیں نا کچھ ہی نہیں ہو سکتا بادشاہ کتنے قرضہ تے کتنے پنڈ اللہ صبح سویرے آیا ہے حضرت جابر نبی علیہ السلام نال وہندے پہن ہوکرا دتی آیا ہے کہ آؤ مار کا قرضہ لے لو پر دل وت بھی ڈردا ویندا ہے آدا یا رسول اللہ اللہ چنگی کرے سی نہیں تا پھٹی ویسا ہے میری بے عزتی تک جڑی ہو ونجے تا کوئی حرج نہیں میرے پیچھے تے محمد دی بدنامی نہ لگ ونجے اے دنیا نہ آکھے جو جے کملے پیرن تے جے مرید چھٹی ڈھگی بھی ویکھو تے 48 کروڑ دا قرضہ ہی دیکھو اللہ دے پاک فرماوندے اللہ مانا او میاں ایک تو میں نہیں سے نال تریا خدا بھی نالے آخر میں اس لئے سمجھ گیا صحابی جو اللہ پاک آپ آکھیا اپنے محمد رسول اللہ نو نہیں تا اللہ دے بغیر کئی کام نہ کریا چپ کر کے لگے آئے نبی کریم فرما دین یہ کھجیاں اکھے جیا یہ کچھ تو ہویاں تے قطاراں لگیاں کھلیاں قرضائیاں دیاں اوکرے تو اوکرا پہ وجہ ہے سمجھ کے آؤ جنہ لینے لائے لاؤ حتیٰ کہ نبی کریم فرما دین چنگا باہوانو دے کند کر کے جدے ہوئے تے میں اگو بیٹھا جڑا میں اپنے ہاتھ نال چاہ کے اتے چوٹی لے ساں جڑے چوٹی تو دانے پراں ڈھائے پوین پہلے اوہ ٹوپے چپا کے وط میڑی وان انجے کرے ہاتھ نال انجے ٹونڈی لیندا گیا اللہ دا پیغمبر چوٹی لیندا تے ادو پوچھ دا گیا پوچھ بغیر پوچھے دے تول تول کے دیندا گیا وہ ٹوپا پھر کے نبی کریم فرمایا پیچھا نہ ویکھے تے انجے ہونگر دتی آویں جیڑا پھانڈا دا ونجی پائی آویں پیچھا نہ پیا ویکھے حتیٰ کہ جڑے ویلے ہونگر دتی اس تے کوئی بندہ نہیں رہ گیا نبی کریم فرما دین ہن ویکھ کہ نہیں کوئی قرضائی ہووی کہ نہیں اکھے جی سارے مک گئے اکھے چنگا ویکھ پنڈ دال اکھے ماں دا قسمنو تمرا تو نوائدا خدا دی قسم جڑی ڈگی پہلے دیاڑے لگی آئی پہلی واری آئی دی چوں معلوم ہوندا ایک دانا ہی کم نہیں ہوتا اللہ دے پاک پیغمبر نو تھوڑا جہا وسوسہ پیا ہے ہو سکتا ہے کہ ویکھن والے سمجھن جو محمد دے ہتھاں وچ کائی شاہ ہے اس واسطے دا البرکۃ من اللہ او میاں برکت کہندی طرفوں آئی ہے حوصلہ چونکہ اللہ دے نام دا ہے اس واسطے حوصلہ بھی چنگا پیا بندا ہے فیصلہ بھی چنگا پیا ہوندا ہے کہ جڑے بندے دے دل وچ ایمان مقام نہیں او چوری کرے سی تاں وی دھڑک کوئی نہیں بے حیائی کرے سی تاں وی حرام کھاسی تاں وی کڈ پیچھے بندیاں کولوں تا ڈر سکدا ہے مگر اللہ کریم کولوں ڈر کدے نہیں آندا اصل وجہ ہوندی ہے کہ او دے اندر ایمان کوئی نہیں ہوندا باویں تسبیحاں پڑھ پڑھ کے من کے ہی کھا ونجے لا الہ دیاں باویں اتو تو روزے نمازاں حج کرے جے تھوڑی دل دے اندر ایمان پیدا نہیں ہوندا اس دے نال وہ کراڑ ہی چنگا ہے جائے کلمہ مڈو پڑھیا ہی نہیں آئی حوصلہ سکھاونے ماہ رمضان کہ تینوں اتنی بھوک تے اتنی پیاس نفس تیرا اتنا چھتا ہویا کھلا ہے کہ مینوں فلانے گال کٹھیے میں کیوں نہ کٹھا مگر کمال ہے حوصلہ تینوں خدا سکھا دیتا ہے خبردار مت کہ تیرے روزے خرابی پیدا ہو ونجے تیرا سر ڈانگا نال بھن دیتا ہے مگر جے تھوڑی روزہ افطار نہ کنے جواب نہیں اللہ اللہ یہ حوصلہ پہ سکھے قوم دے اندر جب تک حوصلہ پیدا نہ ہوئے ایمان نہیں آ سکتا ایمان دے اللہ اللہ اندازہ لگاؤ اللہ نے اپنے رسول نو اتنا سڈا کے حوصلہ دیتا ہے حالانکہ قرآن ماہ رمضان چایا ہے محمد جوانی ماہ
رمضان چایا ہے، قرآن ٹر کے محمد الرسول اللہ دے پاس آیا ہے، مگر اللہ نے اپنے رسول نو اتا سڈا کے سکھایا ہے، اے ویکھ لائے اس پر تو حوصلہ کرنا ہے جو تینوں اکھی نال میں وکھا دیواں ساریاں چیزاں جو سنن والا ہی او ہوئی تے ویکھن والا ہی عملی طور تے سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. اللہ کریم فرماتا ہے جیڑا دل وچ ایمان رکھیا ہویا ہی، جو ذرہ ذرہ کائنات نو جانن والا ویکھن والا کون ہے، امیداں اسے تے لاونیاں، ڈر دل وچ اسے دا ہونا ہے تے تاں بریائی نہیں کرنی. اے جڑا عقیدہ تو اپنا رکھی ودا ہے، ایو عقیدے دا اعلان کریندا آ تے میں تینوں دوسرے ملک چ لائے ونجا. سبحان الذی اسرا بعبده لیلا قل سبحان ربی. جڑے ویلے مکے والے نے اعتراض کیتا ہے کہ اسا تیری رسالت نو نہیں منندے تاں منے سائیں تیری رسالت نو، اے کھو جاری کر دے، اے ہاتھ دی چٹکی مار تے اے پہاڑ حلوے دا بن جاوے، اے جی کرتے تیرا یہ چٹکی مارن نال چشمہ جاری ہو ونجے، ایتھوں بیٹھا ہوویں تے دس شام دے ملک وچ کے غذا پکی پئی ہے، ایتھے بہ کے دور دیاں خبراں دیویں تاں جڑے 7-8 سوال کیتے انہاں سارے سوال انہاں دے نوٹ کر کے اللہ نے قرآن پا کے جمع کر دیتے سورت بنی اسرائیل وچ. مت اللہ کریم دے کولوں اللہ دے پاک رسول آدا ہے اللہ اے جڑے سوال کریندے ہیں انہاں سوالاں دا جواب میرے کول کوئی نہیں، میری طاقت نہیں جو میں کام کراں اور میں کہ جواب دیواں. اے تے آتے ہیں جے کام کرے تے ایسا تیری رسالت من لیساں پر اللہ پاک میرے اندر ہے طاقت کوئی نہیں. ہائے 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 یہ تو بیٹھے نے چولہے جو توید لکھ دے کٹتے بیٹھے کہ وانیا کہ تیرے چولہے پورے پہ جاون والی دے منہ تے لانا پہ یہ اتنا غائب دے حالات جے پیچھے دا پلیت جاندا ہے تے اللہ دے رسولاں نو کی ہو گیا جو کوئی پتہ نہیں لگا کرے تے بیٹھے کہ نہیں. ہاں خیر سنگھ دا بیٹھا کہ شاید عورت دی سلوار ہاں کہ جین لگ گئے ہوئے تیری بہن کیوں نہیں جین لگ دے اس کو کیوں نہیں جین لگ دے وہ کہ جین نال پر نہیں ہوئی ہے. کتنا بے حیا زمانے دا ہے. اردو مسلمان ہوئے تو مسلمان دے گھر جن نہ نہیں ہو سکتا ہے صحیح اور مسلمان دے موت تو ڈردا ہے جن جن دی طاقت ہی نہیں کہ وہ مسلمان آدمی نو نقصان دے سکے. بس اسلام لے آون دا فائدہ کیڑا ہے جے مسلمان ہو کے جنہ کو ڈرے تھا استا تے ہونے ہاں بھائی جنہ جڑا تران لاونا لین نہ میرے اوتے میں کو انہاں دا بھنویا لگنا جو مینوں کچھ نہیں آتا. کوئی جگہ اسی جتھے میں انہاں دی بے عزتی نہیں کردا جنہ دی کیوں نہیں سانو آ کے پکڑ دے. ہاں مسلمان دے موتر دے نزدیک ہی نہیں آ سکدا جن. مشرک نو ہوندا ہے جن آ کے پکڑیندا ہے بھاویں عورت تے بھاویں مرد انہاں دے کولوں یہی کریندا ہے لی کے کھٹیندا ہے. مسلمان دے نزدیک سوال ہی پیدا نہیں ہوتا جن آئے. ایک بار اسلام تو اپنے اندر پیدا کر جے تو جنہ نو کھلا لا کے چٹی نہ بداؤ میں تو مینوں بھجا کر نہیں تو. اگلے دن بندہ آیا چٹی داڑھی اس دی مینوں اس آکھے گھر میرے جڑا تو لڑکیاں ٹردیاں نو اگ لا دیندے
اللہ لوگ نکے ویخ لوگ ہی اللہ لوگ لیندے آگے تے اللہ لوگ کیڑے مکھا اللہ لوگ جڑے یہ فقیر مکھو فقیرانو تو آپ تو ٹرن جوگی جتی نہیں لبدی تیرے ویڑے کی ویوار گئے اکھے نہیں جی او فقیر جڑے جن ہو دے اچھا وقت مکھا اور کیا کرا ہے اکھے گالے ہے 8واں دہاڑا ہو گیا ہے انہیں تیرا ناچ اسا لیا تے آکھیا بھائی اس نو اسا سڈینے آئے انہاں جڑے آکھیا بھائی دروہی نے انہوں نہ سڈیا ہے اسا وہی دے پائے ہون اکھے اسا تے لایا ڈٹکو اس نو تے جے ہون کنجر واتا وڑن تا میں آکھیا بھائی میرا سنیا انہوں نے چا دیویں انہوں نے دسے بھائی احمد سعید بلوچ پہ آتا ہے چنگی گل انہیں ایسا وقت آئے ہوئے تو میں تاری ساری جد سار چھوڑے سا ربو ٹیٹو لگ گیا اور پیچھے دسے ہمیں پائے کے پیچھے آئے حالانکہ جنہ چونجے مشرک ہوندن جیوے تو آٹے ساتھے چے مشرک ہوندن ہاں اصل حوصلہ نہیں رہا مخلوق جڑا سمجھے کہ میری بدھی چھٹی دا مالک کون ہے میری ایک ایک حالت نو جان والا کون ہے اللہ کریم فرماندا تینوں ایمان دا مڈ سمجھائیے میرے پیغمبر ہاں جڑے ویلے مشرکین نے سوال کیتا ہے تے مشرکاں نے آکھیا ہے کہ اے کم چکر تے اے چکر اے چکر اے چکر ایک اے بھی آئے انہیں بیٹھیاں بیٹھیاں چٹکی چمارے آؤ تکون لکا بیت من زخرف انہیں چٹکی مار تے تیرے گھر دی چھت جڑی ہے سونے دی بن ونجے ادو نا مراد پلیتاں دے پلیت کیا کہ آؤ یکون لکا یمبوا یا انہیں اشارہ کر چٹکی مار تے چشمہ جاری ہو ونجے چشمہ جاری ہو ونجے اے جناب اتھوں بیٹھے چا دس اسا کھاون دی فرمائش کریں نے سانو گوشت رد ہویا ونجے مشرکاں دیاں فرمائشاں یہ کھاون پیون تے بادشاہ بڑی کشمت والا کیویں اکھی پھوکا ماریا سا ہاں یہ ٹٹی تے کہ حلوہ ماریا ایک بندے دا پوتر ہے تے جے کوئی پیر انہیں بھی کرے ایمان نال دس تینوں جو پتہ ہوئے جو ٹٹی پئی ہے تو لاز تو بعد بڑھ ونجے حلوہ کھاؤ سے اللہ تے بنائے تا بھی نہ کھا سے تے پیر دا تو بوتری پی وئی گا ہاں رومن دی بات ہے مسلمان قوم کے سامنے مسئلے بیان کرنے کو توکے صحیح سبحان الذی اسرا کیویں شروع ہویا جڑے ویلے انہوں نے آ کے پوچھیا یا رسول اللہ دے پاک پیغمبر جی یہ تو واقعی پیغمبر ہے تا ساڈا اے سوال حل کر اے سوال حل کر اے کر اللہ دا رسول چپ کر کے بیٹھا ہے اللہ دا پاک پیغمبر بڑا مغموم ہو گیا ہے اللہ کریم فرماندا ہن جواب دے مار کے نو انہاں جو سوال کر دیتے ہیں اللہ کریم فرماندے ہیں میں تینوں جواب سکھائی میرا پیغمبر میں آپ تینوں جواب سکھاواں میرا پاک رسول اللہ دا رسول آدھا دسو اللہ پاک اللہ فرماندا کول اگو میں آدھا ونیا پچھو تو آدھا ونیا کول جل میرا پیغمبر کول آنکھ اللہ دے رسول انجیا دن کول اگو اللہ فرماندا آنکھ سبحان ربی حل کل تو اللہ بشر رسولا کائنات والے ہو اے جڑے سوال تساں کیتے اے سبحان ربی اے میرا رب بھی کر سکدا ہے میری طاقت کوئی نہیں سبحان ربی میرا رب شریکہ کو لپا کے ایک کم اللہ ہی کر سکتا ہے میں نہیں کر سکتا میں کون حل قلت الا بشر رسولا میں تا انسان بھی ہاں تے اللہ دا رسول بھی ہاں اللہ دیاں چٹھیاں پہنچاون واسطے آیا ہویا اس واسطے میں نہیں کر سکتا جلے اللہ دے رسول نے اپنی جواب دے لیا اللہ فرماندا سونیا انہاں ایک سوال تے روتے بھی کیتا ہے کہ وَلَنُّ مِنَ الرُّقِيِّ حَتَّى
تنزل علینا کتابا نقرا، اسا تینوں کوئی نہیں مننا ہے محمد، ہاں تاں جی اسمانہ تے چڑھ ون کے تو کتاب سپیشل ساڈے واسطے لایا، اگلی جڑی کتاب ہے قرآن پاک اس تے ساڈیاں ہڈیاں ہی رول دتیاں نہ، اس نو منن واسطے تیار نہیں۔ اور کتاب لایا، اگلی کتاب جڑی ہے اسا کوئی نہیں منیں دے، اے یارویاں ہی نہیں کرن دیندی، اے تاں یہ کوئی چھوٹا یا بڑا پیر نبی ولی ہے جڑا مر گیا وہ سندا کوئی نہیں، کوئی سفارشی کوئی نہیں، کوئی حاضر ناظر کوئی نہیں، کوئی یاریاں باریاں دے لائق کوئی نہیں، کوئی سانکا تے کنڈیاں دے لائق کوئی نہیں۔ لا الہ الا اللہ، ایک اللہ پاک دا نام لیندی ہے، اس واسطے اے قرآن سانو نہیں پوجدا، حتی تنزل علیہ کتاب نقرأو، اور کتاب لایا جڑی کتاب نو اسا سپیشل بائے کے پڑھا ہے، وچ لکھیا ہویا ہوئے کہ حضرت پیر دی یاری کرنی جائز ہے، غیر اللہ دے نا دے چڑھاوے چڑھاونے جائز ہیں، اور کچھ نہیں تا سلام تا قبر والی لتاندی والے پاسے سن لیندے، کچھ نہ کچھ تا پاند پوچھلی ران دے وے، اے تا میڑا ماری ویندی ہے کاسا چھڑیندی بھی نہیں، اس واسطے اسا کوئی نہیں کریں گے، حتیٰ کہ کتاب لایا اللہ کریم دا پیغمبر فرماندا ہے یار میں اپنی مرضی نال اتے جا سکدا نہیں، لے جاونا تے آونا تے جاونا اے کہندا کام ہے۔ جدا پیغمبر نے جواب دے دیتا، اللہ پاک فرمایا تو تے اٹھے آ کے آیا ہے کہ میری طاقت نہیں اتے جاون دی، ہن میں بھی تینوں اتے نہ سیر نہ کراواں تا تیرا خدا نہیں۔ نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ علی محمد شیخ حسن ملتانی، مرکزی شاعت توحید و سنت۔ سمجھیں دے بیٹھے ہو، تھکے تو نہیں بیٹھے؟ آج جمعہ دیگر کٹھی پڑھنی سے انشاءاللہ، ہاں مطلب تو سب تیار ہو۔ واہ جی واہ، حوصلہ سکھا۔ اللہ دا پاک پیغمبر اللہ کریم فرمائے ہیں تو تے آکھیا ہے میری یہ طاقت نہیں، متا مشرک کدائی مینو ہی ہینا نہ سمجھ لویں، ہاں تو جو میرا رسول ہوئے، لوگ آکھن اللہ دے بھیجے ہوئے رسول دی کنڈ لا دیتی سے معلوم ہوتا ہے اللہ ہی بڑا ہینا ہے، متا کوئی میرو کمزور پہ آکے اور چل تیاری کرو میرا پاک پیغمبر محمد پاکا، چل میں ایک کم تے دو کاج کرا، ایک مشرکان دا مقاللہ ہی ہو کیڑے مسئلے نال پیدا ہوتا ہے، کیڑے نال مسئلے نال پیدا ہوتا ہے، تا جو نبی کریم کچی پکی نیندر کے ستے ہوئے کوئی پتہ کوئی نہیں بین النوم والی اقزان، ادھی نیندر تے ادھا جگراتا انہیں پائے ہوئے تے کہ ہویا چون دید رسول امین خدا برخاص خواب علم نشرا، ہموار بشو برئی دل دل بگزار بخواب علم نشرا، در حفت بہشت بشو داخل در دوزخ بنظر علم نشرا، قرآن شود بر تو نازل، قرآن شود بر تو نازل، در صدر تو صاف علم نشرا، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ نعرہ تکبیر۔ اللہ کریم فرما دے ہیں چل میرے پیغمبر میں تینوں سیر کراواں، تے کیویں آئے جویں قرآن نازل ہویا ہے تے فرشتے آئین قرآن دی دھانس تے شوکت وکھان واسطے، انہیں محمد کریم نو لے جان واسطے جبریل آیا تے کلا نہیں آیا، 70,000 فرشتہ اگوں ہے، 70,000 پیچھے ہے، 70,000 کھبے ہے، 70,000 سجے ہے تے پیچھے ہے، انہاں وچ نور دا بنے ہویا براق دا گھوڑا ہے، لگام ہاتھ وچ دتی ہے محمد پاک دے تے نبی کریم نو تے چڑھا لیا ہے۔ اللہ کریم فرماندا ہے فرشتے بھی نالن پر اسرا میں اپنی رحمت دی انگل نال ہی محمد نو رلا لیا۔
بلے بلے اسرا بعبدہ لیلا من المسجد الحرام، میں پھر مسجد حرام چ لے گیا تے لے گیا مسجد اقصی تک تے پھر اتنا لے گیا حتیٰ کہ کتھوں توڑی گیا من تحت العرش، اس مکان توڑی گیا ہے جڑے مکان دی چھت اللہ دا عرش ہے۔ نبی کریم پوچھیا ہے اے مکان کہندا ہے، جواب ملدا ہے اے مکان تیرا ہے۔ اللہ یہ تو آدھے نجو میں راتی اکھے رسول پاک ساری نانی پھتوں کو لوئی آندے اللہ پاک آدھا ہے اس کوٹھے چ جیندی چھت عرش اللہ دا۔ مرن دے بعد کتھے گئے نا اس مکان چ سقف ہو عرش الرحمان، جیندی چھت کون ہے اللہ دا عرش ہے۔ اللہ اللہ تحین و میتا، اتھے بھی سرداریاں تے اتھے بھی جہے ویلے وان کے سیر کیتی، در حافت بہشت بشاو داخل، در دوزخ بنظر لم نشرا، قرآن شود بر تو نازل، در صدر تو صاف علم نشرا۔ بہشت دیاں زیارتیں کیتیاں تے اتھو جہنم وچ جھاتیاں ماریاں، اتھے ویکھے کئی روندے تے سڑدے، کئی عورتاں ایسیاں ویکھیاں جنہاں دے پستانہ کولوں لٹکا کے جنجیر بدھے ہوئے ہیں جہنم دے، پٹھیاں لٹکیاں کھلوتیاں۔ پوچھیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اے کیوں لٹکیاں ہوئے کہ او عورتاں جڑیاں پردے دے بھیس وچ بدماشیاں کردیاں رہیاں، اپنے خامدہ دی سیج نو برا سمجھدیاں رہیاں، تے کئی او بندے جنہاں دیاں واچھاں دے اندر سلاخاں توڑ کے تے پٹھے لٹکے ہوئے تے کتے طرح بھوک دین پائے، خون منہ چوں وگدا پیا۔ یا رسول اللہ اے کون ہیں؟ کہ او بندے جڑے کلمہ اسلام دا پڑھ کے تے اپنی زبان نال شرک دے بکواس کردے ہوندے ہن، غیر اللہ دیاں یاریاں دیوان والے، غیر اللہ نو برکتاں سمجھن والے، غیر اللہ دی سورو پکار کرن والے، انہاں دیاں واچھاں دے اندر دیکھ کے کیتا کلا ہے کسے نو کوئی تے کسے نو کوئی۔ ایک ایو جئی جماعت ویکھی ہے جتھے اللہ دے پاک پیغمبر فرماندے نے انہاں نو میاں ارن دے اوتے رکھ کے انہاں دے سر اتوں فرشتے مار دین پتھر، جے ٹوٹے ٹوٹے ہو ویندا ہے انہاں دیاں چیخاں نکلدیاں، وت دوا سر آ ویندا ہے، وت ٹوٹے ٹوٹے کیتا ویندا ہے، قیامت توڑی تے ابد الآباد توڑی انج طرح انہاں دے نال ہونا ہے۔ کہ کون ہیں اے اوے جڑے دماغ وچ اللہ دی توحید نال ضد کردے ہن، شرک دے نال محبت کردے ہن، اللہ دی توحید دے دشمناں نال تعلق پیدا ہوندا، انہاں دے نال رشتے کردے ہن، انہاں دیاں کٹھیاں کھاندے ہن، انہاں نوں دھیاں بہناں دے وٹاندے ہن، انہاں دے پیچھے نمازاں پڑھدے ہن، جنہاں دے دماغاں وچ شرک رچیا ہویا اج انہاں دے بھیجے کٹ کٹ کے جہنم دے کتیاں نوں سٹے جا رہے ہیں۔ حتیٰ کہ انہی طرح بہشت بھی ویکھیا، بہشت جے حویلی ویکھی تے حتیٰ کہ نبی کریم فرمایا او لوگو میں تہاڈی ماں خدیجہ الکبریٰ نو بھی ویکھ کے آیا۔ اللہ رائے تو امکم خدیجہ، میں تہاڈی ماں خدیجہ الکبریٰ نو ویکھ کے آیا بہشت برین دے اندر۔ کیوں؟ تغتسل ببارکت نہر الجنہ، میں اللہ دی قسم ڈٹھا ہے او بہشت دی نہر دے کنارے تے غسل بیٹھی کر دی ہے۔ حضرت عمر نو چھڈ کے آتے نبی کریم او عمرا آ میں تینوں گل دساں، معراج تے میں گیا، میں تیرا جھگا ویکھیا، سبحان اللہ کیا بات ہے، جویں اللہ نے تیرا جڑ جڑ کے بنایا جھگا۔ آتا یا رسول اللہ تھوڑے اندروں تا ویکھیا ہوا، نبی کریم فرماندے نے یار تیری غیرت دا مینوں ڈر آ گیا۔ ہائے ہائے متا وچ ہورا ہوون جڑیاں تینوں ملنیاں ہیں، تیری غیرت دے ڈر دی وجہ تو اس ویلے چیخ نکل گئی حضرت عمر دی، او واہ دیوا تیرے اوتے ساری کائنات محمد پاک آ، تیرے نال میں کون غیرت کرے؟ اے گل کوئی نہیں۔ اکھے وت میں اپنا مکان ویکھیا، رائے تو کسو کذلت کسحاب، انہے ویکھیا جویں بدل دی گونج ہوندی ہے، اُتا ویکھیا تے وچوں چمکار آندے ہن، جالنا ہلدیاں تے وچوں جویں 14ویں دا چن ہوندا ہے، ہر لڑی موتی دی چمک دی آئی۔ میں پوچھا کالی گھٹا کی ہو جائیے، مینوں آکھیا گیا ہے ھذا منزلک فی جنات الفردوس الاعلی، اے تیرا مکان ہے جے دے تھلے سارے مکان ہیں تے تیرا سارے تو اونچا مکان ہے۔ اچھا اے جڑے نبیاں دے مکان ہیں انہاں دے تے میں ٹیار تے گارڈر ویکھن بہشت دیاں لکڑیاں دے بنے ہوئے تے میرے مکان نو اندروں کیویں بنایا ہے؟ اگوں جواب ملیا گیا سقف عرش الرحمان، تیرا مکان جڑا ہے یہ سارے دا سارا سیل بند کر
کر کے بنایا ہے، وہ دوتے کوئی ٹیار تے کوئی گاڈر تے کڑیاں چھتیر کوئی نہیں، تیرے مکان دی چھت اللہ دا عرش ہے۔ سبحان اللہ۔ نبی کریم فرما دے، نبی کریم فرما دے مَحَنِّي ادخلو، بخاری شریف، ٹھہرو مینوں ویکھن دیو میرا مکان کی ہو جائے۔ اگوں اللہ جواب دیتا نہ سونا اجے تینوں اندر جان دی اجازت کوئی نہیں، انہو قد بقی لک عمرک، تیری عمر جن تھوڑی باقی رہندی ہے، جڑے ویلے او زندگی دنیا لی مک گئی، اتیت منزلک ھذا رسول اللہ، مرن دے بعد فوراً اس مکان وچ آوے۔ اللہ کئی سمجھ آتی پئی نے؟ ہاں ہاں، حوصلہ پیدا ہوندا ہے جے بندے دے دل وچ ایمان آوے۔ سیر ہو گئی، ساریاں سیرا کرا کے اللہ پتہ ہے کہ فیصلہ کیتا، انہو هو السمیع البصیر، جڑے ویلے قرآن تلے آیا ہا اس کے آکے آکھیا انہو هو السمیع العلیم، ذرہ ذرہ کائنات نو سنن تے جانن والا کون ہے؟ تے جڑے جوان اتاں گیا ہے رحمان تو آکھیا انہو هو السمیع البصیر، ذرہ ذرہ کائنات نو سنن تے ویکھن والا کون ہے؟ پردیاں دیاں اوٹاں وچوں ویکھن والا کون ہے؟ ایو عقیدہ بندے دا ہوندا ہے کہ پردیاں وچوں ویکھن والا اللہ ہے، امیداں وی او دے نال ہیں تے متصرف کائنات دا وی اس نو منیندا ہے۔ اے من کے جڑا کچھ حرکت کردا ہے اللہ پاک فرماندا ہے او حوصلے وچ آندا ہے، تے حوصلہ آندا جدا میری ذات نال ایمان پیدا ہو جائے۔ ماہ رمضان حوصلہ سکھایا ہے کہ نہیں؟ آئے یہ تو شکر ہے اج کل دے دے جڑے نا یہ تو ذرا ٹھڈے نا، شکر جو گرمی نہ آئی، نہیں تو اتنے تسا ہوں مسیح تے نہ آؤ۔ اج اکثریت انہاں دی ہے نا جڑے ماشاءاللہ روزے نال ہیں۔ بعض ملک ایسے جتھے 18 گھنٹے دا 19 گھنٹے دا، بہرحال جی ہوں اتنے سخت روزیاں دے وچ آدمی، ساڈا ایک رشتہ دار آئی سکا ساڈا، پر مڑا اپنی گل دساں چکے، بلوچ، لکھ درود بیٹھے پڑھا ہے، چھوٹا میں چھوٹا جی ہم اس نے لکھ درود پڑھیندا، چار نے میرا خیال ہے کہ بھاویں 8 نے ایک ملا نو ملدے آن تے ٹکر آلو شالو پکا کے دیندے آن تے نیوا چلے بھجا دے میں جی میں اجاڑے والے ڈھور دے پیر جو پیڑا کٹ ہٹیندا، اللہ جانے دیہاتا چھونی ہو سی۔ بہرحال وہ پڑھتے رہا سے اللہم صلی اللہ محمد وعلی آل محمد پڑھتے اس لیے انہاں سے بھئی جڑے پڑھاون والے آن جی انہاں دا بندہ کوئی آندا بھی کھایا تا اکھی لوٹ کے پڑھے گا، جی وہ لگے ونجے نا تو گکھنا سٹ کے اگر ہاں بھائی تیری مچھ دا کیا حال ہے، تیری گاہ دا کیا حال ہے، یہ ساری چیزاں ہوندیاں نے، خیر ساری عبادت دے کام آ دے وچ اندر حکا بیٹھا چیک چپ کر کے میں تو ویکھ کے آگے وہ سمجھا بال ہے، میں والد صاحب نے دسیا میں کہ ابا جی وہ جڑا دادا ہے اللہ تو نہیں پیا ڈردا، دل وچ حوصلہ آندا جے ایمان ہوے، ایمان تا آندا جے اللہ دیا صفتاں تے یقین ہوے، اٹھے نہ کو پیر نہ کو ہاں جنید بغدادی نو آکھیا انہاں جناب سانو چوتری بندے سانو جناب پیری دیو خلافت دیو اساں ونجائیں خلیفے بنائیں، انہاں آکھیا چنگا، ایک کبوتر بھی دتا تے ایک چاقو بھی نال دتا کہ بھج ونجو ون کے نو ذبح کر لیاؤ جتھے تانوں ویکھے کوئی نہ، کوئی کدائیں پگوں وچ سر تن گیا، کوئی سرائیں چ وڑ گیا، کوئی دھوئیں چ وڑ گیا، سارے
गए पता नहीं तकबीर ही पढ़ी होने के नहीं, छटक ते बटक नली देते ठगावट, इन्हें जल्दी जल्दी छटक करके आ गए। खूब कबूतर कुट्ठे होए, छुरियां हाथ च, 33 आदमी आ गए। 34वां आदमी जड़ा लंगड़ा भी आ ते कुछ ढेर बुढ़ड़ा भी आ, वो लंगा के टुरदा हजरत साहब और आख्या ने जल्दी सानू खिलाफत दिओ। उस आख्या जनाब खिलाफत तां देवां, वो भी तां आ वने जड़ा शुदा पिछा रहिंदा है तुहाडे नाल दा। वो 34वां भी आ गया ते लिंगा लिंगा के टुरे। कबूतर खाली चाई वदा, जबा भी कोई नहीं कीता, हाथ विच चाकू भी उन्ने तरह। उन्हें आख्या अल्लाह दा बंदा तैनू जो आख्या भाई सभा करके आ, सारे सभा करके आ गए, इन्हों जा लभ पईए, तैनू क्यों नहीं लभी, तू क्यों नहीं कीता? उस आख्या जनाब मैनू जा कहीं नहीं लभी, तुसा जिले टुरदे पया से तुसा आख्या उत्थे सभा करया है जिथे वेखे कोई ना, जिथे वेखे कोई ना। मैं जड़ी जगह ते गया जे डिठा तो उथों वेदा खलोता, ना कलिया जगह लथी है ते ना सभा कीता है, मैं किदा ही तेरे खिलाफ ना कर बवा। उस वेले उन्हें सीने नाल लाया ते आख्या मैनू अल्लाह दी कसम है खिलाफत दा मुस्तहक तू हिको जो ईमान तय हिक्के दे विच, दुआ सारा कत्ते दा पूरा लै, कोई खिलाफत खिलाफत। जब तक अपने मालिक दियां सिफतां अपने दिल च ना रखे ते वाहिद ला शरीक ना समझे उन्हां सिफतां नूं, वो जिहा काम होर किसे वास्ते ना करे, होर इरादा ना करे, वो तोड़ी ईमान नहीं आंदा। ते जे तोड़ी ईमान ना आवे, वो तोड़ी अल्लाह दा फैसला नहीं मनींदा, फैसला ना मनीवे तां हौसला नहीं आंदा, हौसला ना आवे तां बंदे दा हौसला नहीं बनदा। सारियां चीज़ां बनावणियां होण ते सब तो ज्यादा क्या है, अल ईमान बैनल खौफ वर्रजा, ईमान विच रहिंदा है। सज्जे पासों अल्लाह दी उम्मीद होनी चाहिए है दिल च, ते खब्बे पासे अल्लाह दा डर होना चाहिए है। डर होया तां अल्लाह दियां रुकावटां दे नेड़े ना वैसी, जे उम्मीद होई तां अल्लाह दियां दावतां तो दूर ना भजसी। जिथे जिथे अल्लाह दावत दे सी उदा ही भज गया सी, ते जिथे अल्लाह रुकावट करे सी उदा वो पीछा हट के वैसी। इस वास्ते दिल दे अंदर अल्लाह दा डर ते उम्मीद रखनी चाहिए है, ताकि मुहम्मद दी मेहनत नूं पानी लग वने। अल्लाह ने शौक, अल्लाह दे पाक रसूल ने इस वास्ते ज्यादा शौकदार पैदा किया है, ताकि बंदा अपने अल्लाह दे दरबार विचों हर छोटी वड्डी नेमत दा मुस्तहिक हो जाए। सुभान अल्लाह। आख भाई